السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔
ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنا علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ صدق اللہ۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک ہے، خالق ہے، راضی کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار، ساڈی جند جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیوں، گزشتہ 2 جمعہ تو سیرت ابراہیم دا اسی انعقاد کیتا ہوا ہے، اور میں جو اس سال جڑی بات محسوس کر رہے ہیں وہ یہ ہے کہ سیرت ابراہیم 3 جمعہ دے اندر بھی، کیونکہ عید تو پہلے ان جمعہ کوئی نہیں، 3 جمعہ دے اندر سمیٹنا بہت مشکل بات ہے۔ اگر زندگی نے وفا کی تھی بشرط زندگی، آئندہ سال انشاءاللہ تعالی سیرت ابراہیم دے اسی 5 حصے کران گے، 5 جمعہ دے اندر بیان کران گے۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے، پکے بند کر دو میں پکے بند، کہ میرے رب نے سانو آمینہ دے لال جیسا نبی عطا کیتا ہے، اور پھر قرآن جیسا رب نے سانو نغینہ عطا کیتا ہے۔ میں سابقہ جمعے بات چلدی چلدی اتنے پہنچی سی کہ حضرت ابراہیم نو منجلیک دے اندر بٹھا کے انہاں بے ایماناں نے آگ دے اندر سٹے ہے۔ اگر انہاں نو پتہ چل جاندہ کہ آگ دے اندر اللہ پاک نے کی انعامات میرے ابراہیم واسطے رکھے نے، تو یہ سٹن والیاں نے آپ ہی چھالاں مار دینیاں سن۔ اللہ نے آگ نو ٹھنڈیاں بھی کیتا ہے،
پھر البدایا و نہایا دا ایک حوالہ بھی میں دیتا سی کہ میرے رب نے جبریل نو بھیجیا حضرت ابراہیم دا دل لگان واسطے. ہن اگ چوں نکلے نے، کئی دن تک اگ چ رہے میرے ابراہیم، تے قوم والیاں جدو ویکھیا بستی والیاں، علاقے والیاں، شہر والیاں کہ جیڑی اگ دا المیہ اے وے کہ اتوں اگر کوئی پرندہ لنگدا ہے تو بھی سڑ کے وچ ڈگ پیندا ہے، لیکن ابراہیم علیہ السلام دا لوں بھی وہ اگ نے نہیں ساڑیا. بولیے ساڑے نہیں. قرآن کہہ رہا ہے سلامتی والی بن جا. پھر قرآن نے بھی کیا کہ سلامتی نہ رب نے ابراہیم نو نکالے. توجہ میرے وال بھائی، خاموش ہو جاؤ. ہن جدو اگ چو نکلے تے ہن اگلا امتحان شروع ہون لگا ہے. نمرود تک کے بات پہنچی کہ جی ابراہیم نو اسی اگ چ سٹیا ہے لیکن اگ نے دا کچھ بگاڑیا نہیں. تو نمرود کہنے لگا انہوں میرے کو لے کے آؤ. نمرود دا دعویٰ سی انا ربکم الاعلی، لوگو میں تو آڈا سب تو بڑا رب ہاں. استغفر اللہ معاذ اللہ. ہن حضرت ابراہیم نمرود دی عدالت چ گئے نے تے قرآن نے کیمرہ فٹ کیتا ہے. اللہ فرماندے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین. اللہ پاک نے اگ چو کڈیا تے نمرود دی عدالت چ پہنچا دیتا ہے. تے نمرود آندا ہے او ابراہیم دس نا تیرا رب جنوں تو رب کہنا او کی کردا ہے؟ حضرت ابراہیم آندے نے جڑا میرا رب ہے او زندہ بھی کردا ہے. اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت، میرا رب زندہ بھی کردا ہے تے میرا رب موت بھی دیندا ہے. تے موت ایک علماء نے اور ترجمہ کیتا ہے کہ موت دین تو بعد رب زندہ بھی کرے گا. وایو امید دا ترجمہ ہے موت دین تو بعد وہ اللہ سانو زندہ بھی کر دے گا. ابراہیم دا اے موقف ہے. تے اے نمرود کہن لگا قال انا احیی و امیت، ابراہیم میں بھی مارنا تے میں بھی زندگی دینا. اچھا کیویں زندگی دینا ہے؟ انہیں دو مجرم بلائے نے، ایک نو سزائے موت سنائی گئی سی تے دوجا بے قصور سی. انہیں بے قصور نو پھڑ کے پھانسی چاڑ دیتا ہے تے جیڑا قصور والا ہے انہوں آزاد کر دیندا ہے. آندہ ویکھیا ہی میں جنوں چاہنا زندگی دے دینا، جنوں چاہنا موت دے دینا وا. تے نبی ہوندا ہی سمجھدار ہے. تے حضرت ابراہیم آندے نے اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر. حضرت ابراہیم آندے نے اگر تو آنا تو رب ہے، تو ہی ساڈا مشکل کشا ایک من لئیے اگر تے میرا رب ہووے جڑا مشرق تو سورج چار دا تے مغرب دے اندر غروب کر کے دکھاندا ہے. اگر تو رب ہے تے مغرب تو چار تے مشرق چ غروب کر کے دکھا. تو جو آنا میں رب میرا رب مشرق تو چاڑ دا تے مغرب چو ایکو دن طلوع ہونا جدن قیامت دا دن ہونا ہے.
تو نبی پاک دی حدیث جدن مغرب جو طلوع ہونا ادن سورج نوا سوا نیزے تے آ جانا، زمین تانبے دی بن جائے گی۔ ہن تو جو لائے تے مغرب جو چاڑ تے عشاء، مغرب جو چاڑ مشرق دی بجائے اللہ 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 مغرب جو چاڑ تے مشرق وال جنوں تے طلوع انو غروب کر کے دکھا۔ جدوں یہ گل نمرود نے سنی ہے تے قرآن کی آندا ہے فَبُهِتَ الَّذِي كَفَرَ، نمرود اپنی گل تو نس جاندا ہے، انکاری ہو جاندا ہے۔ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ، اللہ ایسی قوم نو ہدایت نہیں دیندہ جڑی ظالم ہوئے۔ تو ظالم کیوں کیا ہے؟ نمرود اگو آندا ہوئے ابراہیم اپنے رب نو کہہ اپنی فوج لے کے آئے تے میری فوج نہ لا کے جنگ کر لوے۔ تے میرے رب نے اپنی مخلوق دے وچوں سب تو حقیر جانور بھیجے ہے۔ رب دی فوج کیڑی ہے بولی ہے؟ اللہ دی طاقت دی فوج ہے رب دی۔ اس تو بعد رب دے فرشتے اللہ دی فوج نے۔ ایک فرشتہ ایک چیخ مارے گا قرب قیامت، تمام لوگاں دے کلیجیاں چو دل پھٹ جان گے، پوری کائنات فوت ہو جائے گی۔ اور دوسرا فرشتہ ایک پھونک مارے گا، پوری کائنات زندہ ہو جائے گی۔ انہیں بات کہی ہے اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت آقا دے صحابی حضرت زید بن اسلم رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آقا نے فرمایا سی اس نمرود دے کول اللہ پاک نے جبریل نو بھیجی ہے۔ جبریل نو بھیج کے میرے رب کہن لگے اے جبریل جا کے نمرود نو کہہ کیا اسلام قبول کر لوے۔ اللہ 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 جبریل آئے، اس نمرود نے جبریل نو بھی یہی جواب دیتا ہے، انسانی شکل دے اندر جبریل آئے نے۔ تے جدو یہ جواب ملی ہے اگلا دن ہوندا ہے نمرود نے اپنی ساری فوج تیار کیتی ہے، اللہ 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 انہاں نو اسلحے دے نال لیس کر دیندا ہے تے ایک میدان دے اندر نکل ہوندا ہے، اللہ اللہ تے میدان دے اندر آ کے ایک تیر چلاندا ہے آسمان ول کر کے، تے میرے رب نے اس تیر نو خون لگا کے واپس زمین ول سٹ دیتا ہے تے اینے تیر پھڑیا آندا ابراہیم تیرے رب نو میں قتل کر دیتا وے، استغفر اللہ معاذ اللہ۔ تھوڑی دیر گزر دیئے اللہ نے ایک مچھران دی فوج کلی ہے، اے فوج آ کے اے دے لشکر دا سارا ماس کھا جان دیئے تے ایک مچھر جیڑا ہے اے دے ناک تھانی اے دے دماغ دے اندر چلا جاندہ ہے، اللہ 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 اے دے دماغ دے اندر جا کے مچھر حرکت کرنی شروع کر دیندہ ہے۔ حضرات اپنی جتی آپ اتار کے دیندہ ہے کہ میرے سر دے اندر ماریاں جان، جدو جتیاں ماریاں جان دیاں نے اے مچھر بیٹھ جاندہ ہے، اے نو سکون ہو جاندہ ہے، جدو جتیاں چھڑ دینے اے مچھر پھر گردش کرنی شروع کر دیندہ ہے۔ اوے لاہوریا میں دسنا کی جانا جنہیں رب نال وڈیاں نے اللہ نے دنیا دے اندر ہی سر چ جتیاں مروا دیتیاں نے، جنہیں میرے پیغمبر نہ وڈی ہے، جنہیں میرے پیغمبر دی نافرمانی کیتی ہے، جنہیں میرے رب دی نافرمانی کیتی ہے، وہ اس جہان دے اندر بھی ذلیل ہویا اگلے جہان چ بھی ذلیل ہوئے گا۔ حضرات گل کیتے اور پاسے نہ نکل جائے، ادھروں میرے ابراہیم نو رب نے پیغام دے دیتا ہے، ابراہیم جی رب جی کی حکم ہے، فرمایا اپنا علاقہ چھڑ جاؤ تے ہجرت کر کے چلے جاؤ۔ اللہ جی کتھے جانا ہے؟ فرمایا فلاں علاقے والی ہجرت کر جاؤ تے نبی ابراہیم نے سامان بنے ہیں تے اے علاقہ چھڑ کے چلے گئے۔ جدوں کسے علاقے تے اللہ دا عذاب ہوندا ہے اللہ اپنے نبی نو پہلے ہی اس علاقے چوں باہر کڈ لیا کردا ہے۔ نبی نوح دی قوم تے عذاب آیا ہے تے اللہ نے نبی نوح نو پہلے ہی کڈ لیا ہے۔ نبی یونس دی قوم تے عذاب آیا تے نبی یونس نو اللہ نے پہلے ہی کڈ لیا ہے۔ نبی ابراہیم دی قوم تے عذاب آیا تے نبی نو اللہ نے پہلے ہی کڈ لیا قوم چوں۔ ہن سامان بنے ہے، نبی ابراہیم علیہ السلام نے تے علاقہ چھڑ کے چلے جاندے نے تے چل دیاں ایک مصر دا علاقہ آیا ہے تے مصر دا بادشاہ جیڑا ہے انہیں اپنے فوجیاں دی ڈیوٹی لگائی سی کہ جدوں بھی کوئی خوبصورت عورت ساڈے علاقے چوں گزرے انہوں پھڑ کے تساں میرے کو لے کے ہونا ہے۔
جیڑی بھی کوئی خوبصورت بیبی ہوئے انہوں لے کے میرے کو آیا جائے. ادو کہڑا پردہ ہوندا سی اللہ. تے اس بادشاہ دے بارے مشہور سی جہاں خامد نال ہوندا سی نا وہ خامد نو قتل کروا دیندا سی, تے جہاں بھرا نال ہوندا سی وہ بھائی نو قتل نہیں سی کرواندا. تے حضرت ابراہیم آندے نے اپنی بیوی نو کہن لگے میں تیرا کزن بھی لگنا وا تے ایک نسبت نہ تیرا بھرا بھی میں لگنا وا, تے یہ کے جا کے اے نہ بادشاہ کے کہی کہ میرا خامد ہے میرے نال. توجہ میرے وال بھائی, جدو اتنی بات ہوئی تے حضرت ابراہیم علیہ السلام جدو اس شہر چ داخل ہوئے تے وزیران نے پکڑ کے میرے ابراہیم نو ایک کمرے چ بند کر دیتا. ابراہیم نو بھی لے گئے تے اینا دی بیگم نو بھی اینا دی گھر والی نو بھی لے گئے, مسز نو بھی لے گئے اینا دی نو, تے جا کے بادشاہ دے سامنے پیش کیتا ہے. تے حضرت ابراہیم نو ایک الگ کمرے دے اندر بند کر دیتا ہے. میرے رب نے اس کمرے دیاں دیواراں شیشے دیاں کر دیتیاں نے. فرمایا ابراہیم تیرے دل دے اندر کوئی شک بھی نہ پیدا ہوئے, لے دیوار شیشے دی کر دیتی یا آپ بھی سامنے ویندار ہے. تے ماں جی نا بادشاہ کول آن لگا تے ماں جی آندے نے میں 2 رکعتاں پڑھ لواں. انہیں کہا کہ انہیں کہا ساڑی عبادت ہے. انہیں کہا اچھا چلو پڑھ لو پھر 2 رکعتاں. تے اماں جی نے 2 رکعتاں نہیں تیاں تے دعا کی کیتی ہے اللہ میں تیرے ابراہیم دی امانت, اللہ اس پلیت نو ابراہیم دی امانت چ خیانت نہ کرن دئی. اگے ودیا تے ہاتھ اگے کردا ہے تے ہاتھ شل ہو جاندا ہے تے کہن لگا مینوں اللہ واسطے معاف کر دے. نبی ابراہیم دی بیوی نو کہن لگا اماں جی نو آندا مینوں معاف کر دے میں ہن تیرے نزدیک نہیں آواں گا. پھر اماں جی نے معاف کیتا ہے, تھوڑی دیر گزر دی ہے پھر دوبارہ کول آن لگا پھر شل ہو گیا. 3 مرتبہ ایسا ہویا ہے تے تیجی مرتبہ انہیں اپنے فوجیاں نو بلایا تے بلا کے کی آندا ہے کیڑی جادوگر عورت میرے کو لے آئے ہو, اینو جلدی میرے دربار چو باہر کٹ دیو. تے جاندیاں جاندیاں اپنی بیٹی اماں جی ہاجرہ بھی میرے ابراہیم دی غلامی چ دے دیندا وے. آندا اینو بھی نال لے جو, اینو بھی جادو سکھایا جے. اللہ اللہ. تے اماں جی ہاجرہ انہیں نہیں دیتی بلکہ رب نے دعائی بول دے نہیں. اماں جی ہاجرہ دے بدن چو اللہ نے پوری کائنات دا سردار محمد پیدا کرنا سی. اللہ. تے ماں جی حضرت ابراہیم دی اولاد کوئی نہیں تے حضرت ابراہیم دی پہلی بیگم کہن لگی بیوی کہن لگی تسی انج کرو اماں ہاجرہ جڑی میری لونڈی بنا کے دیتی ہے نا انہیں بادشاہ نے تسی ادھر نکاح کر لو, اللہ تانوں جانشین دے دے گا. اور پردے چ بیٹھ کے سنن والی میری ماں بہنوں, انبیاء دیاں بیویاں ویکھو آپ نبیاں دا رشتہ کرا رہی اپنے خامند دا, تے ساڈے معاشرے جڑا دوجا بیاہ کر لے انہوں دنیا کائنات دا بدبخت زانی بندہ سمجھا جاتا ہے. اونج بندہ منہ کالا کر کے آئے انہوں کچھ نہیں کہن گے, وہ تے ہسن گے. جدو پتہ لگے گا نا دوجا بیاہ کرا لیا وہ انہیں دوجا بیاہ کرایا ہی, دوسری شادی میڑا بن گئی ہے, نکاح مشکل ہو گیا, زنا آسان ہو گیا ہے. پھر آندے نے پاکستان دے حالات ٹھیک نہیں ہوندے, کاروبار مشکل ہو گیا, سود آسان ہو گیا ہے. جنہ قرضہ بھی پاکستان اٹھاندا ہے ادھا تے سود دے اندر دے دینے. جب تک میرے پیغمبر دا قانون نہیں آئے گا ادو تک خوشحالی نہیں آ سکتی. اللہ اللہ. اور میرے پیغمبر دا قانون کیڑا ہے جس قانون دے اوپر میرے عمر نے 22.5 لاکھ مربع میل تے حکومت کی تھی. حضرت امیر معاویہ نے میرے پیغمبر دے قانون تے 64,65,000 مربع میل تے حکومت کی تھی. تے پاکستان دے پھر ایڈا کوئے انہاں دے مقابلے چ. بہرحال حضرت ابراہیم علیہ السلام نے شادی کر لئی, اماں جی ہاجرہ نہ شادی ہو گئی. تے حضرت اسماعیل علیہ السلام اللہ پاک نے اماں جی ہاجرہ دے بدن چو عطا کر دیتے نے.
تے حضرت اسماعیل دی لڑی وچوں اگوں رب نے میرا پیغمبر محمد پیدا کرنا سی صلی اللہ علیہ وسلم. جدوں شادی ہو جاندی ہے تے ادھروں اللہ دا پیغام بھی آ گیا ہے. پیغام کی آیا ہے؟ اللہ اکبر کبیرہ. فرمایا میرے ابراہیم جی رب جی کی حکم ہے. فرمایا اپنی بیوی نو لے لے, اما جی ہاجرہ نو لے لو تے حضرت ابراہیم نو بھی نال لے لو. 90 سال تک نبی ابراہیم نے کی کیا ہے؟ ربی حب لی من الصالحین. جنہاں نو رب نے پتر نہیں نہ دیتے تسی بھی یہ وظیفہ پڑھیا کرو نبی ابراہیم والا. اللہ جنہاں پینا نو ویر نہیں دیتے نیک سالے ویر عطا فرما. پھر آمین کہہ دیو. اللہ جنہاں نو ویر دیتے نہیں زندگیاں والے بنا. اللہ جنہاں نو ویر دیتے نہیں اللہ حیاتیاں فرما. میرے یا دوستا نبی ابراہیم نے جدوں اللہ پاک دا پیغام آیا ہے فرمایا ابراہیم جی رب جلیل کی حکم ہے. فرمایا اما جی ہاجرہ نو نال لے لو تے کتھے چھڑنا ہے؟ جبریل تانوں آ کے حداں دس دے گا جتھے چھڑ کے ہونا ہے. اللہ اکبر کبیرہ. تے حضرت ابراہیم نے نال لیا تے لے کے ایک ویرانے دے اندر پہنچ جاندے نے. ویرانہ کیڑا ہی؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. کہ جیڑا اس ویرانے والا آئی او کون ہے؟ وما ارسلناک الا رحمۃ للعالمین. جبریل نے آ کے ایک جگہ تے حضرت ابراہیم نو نشاندہی کر دیتی ہے. او جگہ کیڑی ہے جتھے اج بیت اللہ وے؟ پہلا بیت اللہ اللہ دے فرشتیاں بنایا ہے, دوجا بیت اللہ حضرت آدم نے بنایا سی, تے تیجا بیت اللہ میرے ابراہیم نے بنایا ہے. تے قرآن کی پیامدہ ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ. نبی ابراہیم نے بچیاں نو چھڑیا اس بیت اللہ دے کول. تے تھوڑی دیر گزری نا ہجے حضرت ابراہیم دی حضرت اسماعیل دی عمر جیڑی ہے تقریباً 9 سال دی ہے. تے اللہ نے ایک اور پیغام بھیج دیتا ہے. فرمایا ابراہیم جی رب جی فرمایا جاؤ اتھے جا کے بیت اللہ تعمیر کر دیو. اللہ جی مزدوریاں کون کرے گا؟ فرمایا تیرا بیٹا اسماعیل کرے گا. ادھروں حضرت ابراہیم نکلے تے چھوٹی جی عمر ہے 6 یا 9 سال دی نبی اسماعیل دی. تے حضرت ابراہیم نے آ کے بیت اللہ دی تعمیر شروع کیتی ہے. تے تعمیر کردیاں حضرت ابراہیم نے بیت اللہ پائے تکمیل تک پہنچی ہے. اللہ جڑیاں دیواراں ویندے ہو نا بیت اللہ دیاں اے میرے ابراہیم نے آپ بنائیاں نے. حضرت ابراہیم علیہ السلام دیواراں اونچیاں کرنی ہیں. اللہ نے جنت چو پتھر بھیج دیتا ہے جنہوں مقام ابراہیم کیا جاندہ ہے. اللہ نے جنت چو پتھر بھیجیا ہے. فرمایا میرے ابراہیم دے اوپر کھڑا ہو جا, جتنا چاہیں گا اے پتھر بلند ہو جائے گا, جتنا چاہیں گا اے پتھر پست ہو جائے گا, نیواں ہو جائے گا. تے میرے اسماعیل پتھر چک کے ننے منے ہتھاں دے اوپر اپنے باپ ابراہیم نو پکڑاندے نے. تے حضرت ابراہیم انہاں پتھراں نو بیت اللہ دی تعمیر دے اندر لگائی جا رہے نے. تے ادھروں بیت اللہ مکمل ہو گیا ہے. تے اللہ فرماندے نے ابراہیم جی منگو کی منگنا چاہندے ہو؟ حضرت ابراہیم نے دعاواں تے بڑیاں کیتیاں تے ایک دعا اے وی کر چھڈی ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. اللہ گھر میں تیرا بنا دیتا ہے, ہن مینوں یہ واسطے خطیب بھی چاہیے, ایک امام چاہیے, ایک مدرس چاہیے. تو جڈا سونا ربا تیرا گھر ہے نا جڑیاں شانہ والا, ایڈیاں ہی شانہ والا مینوں یہ واسطے مدرس بھی چاہیے. اللہ تے میرے ابراہیم نے
جیڑیاں دعاواں کیتیاں نے رب نے لفظ بے لفظ قبول کر لیاں نے. ہن نبی ابراہیم دعاواں کر رہے ہیں تے آمین کون کہہ رہے ہیں؟ بولو یار. اسماعیل ذبیح اللہ تے اماں جی ہاجرہ اللہ اللہ دعا کرن والا خلیل اللہ, آمین کہن والا ذبیح اللہ, تے جتھے کھڑے نے ہو بیت اللہ جدے کولوں منگ دے نے ہو بولو اللہ, تے جو منگ دے نہیں ہوئی محمد الرسول اللہ. تے اے دعا کی تھی تے میں گل کر رہا سا, گل کتے اور پاسے نہ نکل جائے. ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. جب بیوی بچیاں نال لے آنا بیت اللہ چھڑن آن واسطے تے نال ہی رب نے بھی کہہ دیتا ہے ابراہیم جدو چھڑ کے واپس مڑنا ہے نا, پیچھا واپس گھر ہونا ہی تے مڑ کے اپنے بیوی بچیاں نہیں ویکھنا. یہ اس تو وڈی قید ہے کہ بیوی بچیاں نو مل کے بھی نہیں ہونا. اللہ اللہ. تے نبی ابراہیم نے جب بچیاں نو اتاریا نا بیت اللہ دے قریب, ادو جے بیت اللہ بڑھیا نہیں سی, ادو دی گل کر رہے ہیں. تے اونٹنی نو جدو واپس ہکیا تے اماں جی ہاجرہ پیچھے نسدیاں نے تے آندیاں نے کدے حوالے کر کے ٹریاں پیاریا, کدے حوالے کر کے ٹریاں پیاریا. اللہ اللہ اللہ, اگر کوئی ہو گئی میں تو خطا تے دسیں پیاریا. حضرت ابراہیم نے اشارے نہ کیا ہے, آندے نے میں توانو کدے حوالے کر کے چلنا, اللہ دے حوالے کر کے. تے اماں جی آج راندیاں نے ابراہیم جی کدے آکھے سانو چھڑ کے چلے ہو. تے ابراہیم نبی نے اشارہ کیتا ہے او دے کہن تے توانو چھڑ کے چلا ماں. تے ماں جی آج راندیاں ماں تسی بھی سن لو, اللہ ماں نو حوصلہ دے تے ایسا دے. اماں جی آج راندیاں نے جاؤ پھر اللہ دی سپرد, جڑے رب نے سانو توانو حکم دیتا ہے سانو ایتھے چھڈن دا, او رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا. جاؤ بھائی چلے جاؤ, تسی سانو رب ضائع نہیں کردا. تے نبی ابراہیم نے ایک پہاڑی دی اوڑ دے اندر آ کے, جنوں صفا مروا آندے ہو, صفا یا مروا دی اوڑ دے اندر آ کے نا پہاڑی دی, نبی ابراہیم نے آج چک لے ہے تے اولاد سی نا, تے دتی بھی رب نے 90 سالاں تو بعد ہے بھی کو ایک پتر ہے. نبی اسحاق بعد چو پیدا ہوئے نے, ایکو ایک بیٹا ہے بھی بڑا چہیتا ہے. اللہ نے دتا بھی پچھلی عمر چے, اللہ اوتھے تے میں پیچھا مڑ کے نہیں ہوں ویکھیا, لیکن پہاڑی دی اوڑ دے اندر آ کے میرے ابراہیم نے آ چک لے, آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. ترجمہ سن لا تے اپنے سینیاں نو ٹھار لے لاہوریا. نبی ابراہیم آندے نے اللہ میں تیرے حکم تے اپنے بیوی بچیاں نو بے آباد علاقے چ چھڑ چلا ماں. اللہ میں انہاں نو تیرے گھر دے کول چھڈیا, کیوں چھڈیا؟ ربنا لیقیموا الصلاۃ, اللہ میں اس واسطے چھڈیا کہ نماز قائم کرن والے بن جان. ہن ایتھے ایک بڑا المیہ ہے توجہ دا, اگر والدین توجہ کرن تے پھر نا. نبی ابراہیم نے اپنی اولاد نو بیوی بچیاں نو چھڑ کے کی کیا؟ اللہ انہاں نو نمازی بنا دے. تے سانو بھی چاہیے نا اج گھر بنان تو پہلے کوئی مسجد دے قریب جگہ ویکھیے,
اللہ میں تیرے گھر دے کول چھڈیا کیوں؟ تاکہ یہ نمازی بن جان۔ نبی ابراہیم دی یہ گل سمجھن والی ہے۔ مسجد دے کول اگر گھر ہوئے نا بے نمازی تو بے نمازی بندہ بھی ہوئے نا تو کوئی ہفتے ایک ادھی وار تے مسیتے آ ہی جاتا ہے۔ دوسری بات، مسجد دے کول گھر بنانا یا بیوی بچے لے کے جانا چھڑنا یہ نبیاں دی سنت ہے۔ وہ انڈیا دا گلوکار کی تو آیا نا واجے ووجے بجا کے ساری رات گانے گونے بول کے آیا تو وہ فجر دا ٹائم ہو گیا، تہجد دا یا فجر دا کہہ لو، وہ اذان شروع ہوئی، انہیں کہا یہ کیا؟ انہیں کہا مسلمانہ دی اذان ہے۔ انہیں کہا بند کرو اذان نو۔ استغفر اللہ معاذ۔ میں آخیا ہوں تو ہے ہندوستان چ، تو پنجاب چ ہوئے تو اسی تینوں دسیے تیری وہ شاید بند کریے پورے جان کرو نہ کھلے، اذان بند کرو۔ کوئی اٹھتا ہے یہ قرآن دی تلاوت سپیکر چ نہ ہوئے جی، اذان سپیکر چ نہ ہوئے جی۔ اللہ اکبر۔ اور میرے ابراہیم نے گھر بنایا ہے تے کدے کول؟ مسجد دے کول۔ پھر مسجد بھی ہو جہدے نالوں ود کے آلہ کائنات چ مسجد ہے ہی نہیں۔ تے دوجی دعا کی کیتی ہے؟ فرمایا اللہ انہاں نوں رزق دیں تے پھلاں دا دیں۔ کدا دیں؟ پھلاں دا رزق۔ جاؤ اج بھی پتہ کرو، حاجی گئے نا، اج بھی پتہ کرو جڑا پھل پوری کائنات چوں نہیں ملتا وہ سعودیہ عرب دی مکے تے مدینے دی منڈیاں چ دن چڑھن تو پہلے پہنچ جاتا ہے۔ تے تیجی گل، اللہ اس گھر وال نا لوکاں دے دلاں نوں پھیر دیں۔ کیڑیاں سونیاں دعاواں میرے ابراہیم نے کیتیاں۔ اللہ لوکاں دے دلاں نوں اس گھر وال پھیر دے۔ ایک واری جڑا بندہ جاندا وہ بار بار جان نوں دل کردا کہ نہیں؟ بولو، بول دے نہیں یار۔ ہر بندے دا بار بار جان نوں دل کردا ہے، بلکہ کئی حج دے سیزن آیا ہے، حاجی گئے نے، دعا کرو اللہ سانو بھی حج نصیب فرمائے۔ تے حج بھی جوانی دا ہے تے آ ٹی وی دے اوتے نا ٹوپی پائی ہے، پگڑی بنی ہے، ہاتھ رومال پھڑیا تے آندا پتہ کی ہے؟ مینوں سونے نے بلایا میں مدینے چلیاں۔ ہے چلا تے بڑی چلی ہے۔ گل دی سمجھ آ رہی کہ نہیں؟ ہے بھائی بلال، ہے چلا تے بڑی کی ہے؟ تے اسی کی آنے ساڈے کولوں سنو، اساں پھر اس بات دا جواب دیتا تے آکھیا سانو رب نے بلایا اسی چلے حج نو۔ پھر کہہ دیو سانو رب نے بلایا اسی چلے حج نو، ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو۔ سانو رب نے بلایا اسی چلے حج نو، ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو۔ جدو جہاد وچ بہ کے اسی مکے جاواں گے، بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے۔ تو انشاءاللہ جدو جہاد وچ بہ کے اسی مکے جاواں گے، بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے۔ گل پا کے احرام لا کے اپنی پگ نو، سانو رب نے بلایا اسی چلے حج نو۔ پروانیو پھر کہہ دیو صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا، کہو بے شک صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا، ویکھاوی حرم دا نظارہ سانو اللہ سونیا، صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا، ویکھاوی حرم دا نظارہ سانو اللہ سونیا۔ تیرے کر چلے اسی چھڑ کے سارے جگ نو، سانو رب نے بلایا اسی چلے حج نو۔ پھر میں کیوں نہ کہہ دیا اللہ اکبر کبیرہ، تیرے پھر میں کیوں نہ کہہ دیا اسی حاضر تیرے در تے سونیا، اسی حاضر تیرے در تے سونیا، تیرے گھر جیا ہور نہیں کوئی گھر سونیا، اسی حاضر تیرے در تے سونیا، تیرے گھر جیا نہیں کوئی ہور گھر سونیا۔ دے حمد دی توفیق ساڈی شاہ رگ نو، سانو رب نے بلایا اسی چلے حج نو۔ اللہ اللہ اللہ، لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں،
اللہ دو چادراں کفن دیاں تے دو ہی چادراں حرام دیاں نے لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں سارے دنیا دے فکر مکا کے آئے ہاں ختم کر کے آئے اسی اپنی سج دج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈیاں دعاواں نو تو ربا منظور کر لئی کہو آمین ساڈیاں دعاواں نو تو ربا منظور کر لئی ساڈے حجاں نو قبول تو ضرور کر لئی ساڈیاں دعاواں نو ربا تو منظور کر لئی ساڈے حجاں نو قبول تو ضرور کر لئی کری رحمت دی نظر نہ ویکھی ساڈے چج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو کہو آمین اللہ سانو ایسے ہی سال عمرے تے چل رہ جا رب چاہے تے اللہ سانو حج تے اجے انہاں دناں چ بھی لے کے جا سکدا ہے بولو لے کے جا سکتا ہے کہ نہیں اللہ نے کون کہنا فایا کن ہو جانا ہے اللہ اللہ ایک دعاواں کدیاں نے اللہ پوری کائنات دے دلانو کدھر پھیر دے بولو بیت اللہ وال پھیر دے دعاواں میرے ابراہیم دیاں نے اللہ نے دعاواں قبول کر لیاں جیڑا ایک وری جاندا ہے پوری زندگی ترسدا رہندا ہے اللہ پھر لے جا اللہ پھر لے جا اللہ پھر ایک دفعہ اپنا کر بخا دے اللہ اکبر کبیرہ حضرات میں گل کر رہا سا بیت اللہ بنایا بیت اللہ بنان تو بعد تھوڑا ہی عرصہ گزرے ہے تے نبی ابراہیم علیہ السلام نے اللہ پاک دا حکم آ گیا ہے اللہ اپنے بیٹے نو ملنا ہے تے قرآن کی بیان دا ربی حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر باپ بیٹے کو رہنا ہے تے پترا میں خواب ویکھیا ہے تے خواب جو میں ویکھیا کی ہے پتر میں تیرے گلے تے چھری چلا رہے ہیں تے بیٹا آندا اسماعیل کہنے لگے ابا جی تسی رب دے نبی ہو تے نبی دا خواب بھی وہی ہویا کردا ہے تے بیٹے نے کی کیا ہے یا ابا تفعل ما تؤمر ابا جی کر گزرو جو تانوں حکم دیتا جا رہے ہیں کہ نبی ابراہیم نے پوری زندگی اپنے مشرک باپ نو کی کیا بولیے یا آبادی دے ادھر کی کیا گیا ہے اگو پتر نے کی کیا ہے یا آبادی فعل ما تؤمر اوے باپ دی عزت کریا کرو نوجوانو اج تو اپنے بڑھے باپ دی عزت کرے گا کل نو تیری اولاد تیری عزت کرے گی اج تو اپنے باپ دا احترام کرے گا کل نو تیری اولاد تیرا احترام کرے گی اج تو اپنے سر دی پگ لا کے جگہ چاڑ کے اپنے باپ نو بٹھائے گا کل نو تیری اولاد بھی اپنی پگاں تیرے پیراں چ رکھ دے گی اگر جس ٹوپے اج دے نہیں اسے ٹوپے لینا بھی پوے گا نبی پاک نے فرمایا لوگو اللہ پاک نے جنت نو ماں دے پیراں تھلے نشاور کر دیتا ہے تے جنت دا دروازہ اللہ نے تیرے بڑھے باپ دے پیراں تھلے رکھ دیتا ہے ہن کندھ ٹپ کے تے جنت تو جا نہیں سکدا بول دے نہیں ٹمبے ہی کھانے نا کندھ ٹپ کے بول دینی یار دروازے تو جب تک لنگنا نہیں جنت جا سکدے اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ مغفرت فرما اللہ جنہ دے ہے نے اللہ قدرہ کرن دی توفیق عطا فرما تے نبی ابراہیم نے جدو ایک گل کہی ویکھو اللہ نے پتر دیتا بھی آخری عمر چے پھر رب کہہ رہا ابراہیم اے دے گلے تے رکھ کے چھری چلا دے تے بیٹا کی بیان دے قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین ابا جی اگلی ترجمہ اگلی لفظ دا سنو ابا جی تسی میرے گلے تے چھری رکھو گے تے میری زبان چو اوف بھی نہیں سنو گے مینوں صابراں دے وچوں پاؤ گے
وہ پچھلی عید فبشرناہ بغلام حلیم، اللہ آندے نے ابراہیم تینوں پتر دیاں گے جڑا حلیم ہوئے گا، بردبار ہوئے گا، صبر کرن والا ہوئے گا۔ اللہ کنہ کو حلیم ہوئے گا، اللہ لاہوریے پوچھ دے نہیں کنہ کو حلیم ہوئے گا۔ فرمایا ابراہیم تو چھری چلان چ حلیم ہوئے گا، وہ چھری پھران چ حلیم ہوئے گا۔ ساتجدونی انشاءاللہ من الصابرین۔ ادھروں نبی ابراہیم نے اماں جی ہاجرہ نو آکھیا اسماعیل نو تیار کر دے، کپڑے شپڑے پا دیتے جاندے نے، سرما لگا دیتا جاندہ ہے، تے حضرت اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام نبی اسماعیل نو لال لے کے تر پے نے کتھے ترے نے؟ بولو یار ڈر دے گا، منا دے میدان دے، اور عرفات دا میدان ہو بے جتھے رب بھی آسمان تو چانک کے اپنے حاجیاں نو آندا ہے حاجیو جاؤ اج تسی گناہاں تو انج پاک ہو گئے ہو جی میں ماں دے شکم تو اج ہی پیدا ہوئے ہو۔ منا دے میدان چ گئے، جمرہ اولا، جمرہ وسطی، جمرہ اخرى، انہاں تیناں جگہ تے شیطان آیا ہے۔ پہلے ابراہیم علیہ السلام کو لایا ہے، ابراہیم اللہ نے آخری عمر چ پتر دیتا تے ذبح کرن لگے، تو ابراہیم نے بھی 7 کنکریاں ماری۔ پھر حضرت اسماعیل کو لایا ہے، اور باپ دی انگلی چھڑا کے بھاجا پتہ ہی تینوں ذبح کرن لے جاندا، انہاں بھی 7 ماریاں۔ 3 مقامات تے شیطان آیا، 3 جگہ تے 7 کنکریاں ماریاں، تے آسمان تو آواز ہوندی ہے ابراہیم تیری ادا نہیں پسند آئی ہے، قیامت تک کوئی وزیر اعظم بھی آئے، کوئی وزیر اعلیٰ بھی آئے، کوئی صدر پاکستان بھی آئے، جب تک ایک ہی کینکریاں نہیں مارے گا میں اودا حج قبول ہی نہیں کراں گا۔ ایک ہی کینکریاں ہن مار رہی ہیں، بولو پیڑیاں نے، کئی ساڈے پاکستانی چھتر مارن دے نے اتھے جا کے شیطاناں نوں، کئی موبائل مارن دے، جتیاں مارن دے نے۔ ایک قیامت تک شیطان نو جتیاں بولو واجدیاں رہنیاں نے، ہے ادھر دال نہیں گلی، تے اماں جی حاجرہ دے کول آ جاندا ہے، آ کے آندا حاجرہ پتہ ہی ابراہیم اسماعیل نو کتھے لے گیا، کتھے لے گیا؟ وہ منا دے میدان چ لے گیا ذبح کرن واسطے، اللہ ذبح کرن واسطے لے گیا ہے۔ تے اماں جی حاجرہ آندیاں کوئی دماغ تیرا سیٹ ہے، وہ گل کرنے والی کر کدی پیواں بھی پتراں نوں چھریاں پھیریاں؟ اے او دے رب نے حکم دیتا ہے، کینے حکم دیتا ہے؟ تے اماں جی حاجرہ کی آندیاں ایک بیٹے دی جگہ جے کر ہون لکھ ہزاراں، میں او بھی حکم الہی کارن ایک ایک کر کے واراں۔ ہن حضرت ابراہیم نو جا کے میرے حضرت اسماعیل نو ابراہیم نے لٹایا ہے، تے گردن تے چھری رکھی ہے، تے حضرت ابراہیم علیہ السلام نے جو چھری رکھی ہے، تے تفسیر مظہری دے اندر لکھیا ہے حضرت ابراہیم علیہ السلام نے ہجے چھری چلائی نہیں، تے حضرت اسماعیل جڑے نے وہ چھوٹیاں چھوٹیاں گلاں اپنی زبان جو کرنیاں شروع کر دیندے نے، تے گلاں کی کر دے نے ابا جی میری امی جان دا دھیان رکھیا جے، کوئی 5-7 نصیحتاں کیتیاں، تے بابا جی نے اپنے انداز دے اندر کیا ہے، پہلی وصیت حضرت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی، اور تسی او کمزور متاں وڈے نہ کائی ہوئے تکلیف میرے تائیں، دوجی وصیت حضرت بنو لتاں باہاں بھی میریاں زیبا دے ویلے تڑفاں 4 چفیریاں، اور خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوا بے ادباں وچوں نائی، تیجی وصیت حضرت تواڈی عمر وڈیری ہے، تو
तुहाडे हत्थी हुण मौत आवनी मेरी है, सबर कमायो रखियो वड्डी दलेरी है, सबर बगैर चारा नहीं। चौथी वसीयत हजरत भुल ना जावना, चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरा सलाम मेरी मां नू पुछावना, आन के छेती टुर चलिया परोना, खिदमत दा मौका मिलिया नहीं। पंजवीं वसीयत हजरत करम कमावियो, लहू बिना कुर्ता मेरी मां नू पुछावियो, सबर कमावे ए नसीहत फरमावियो, सबर बगैर चारा नहीं। छेवीं वसीयत हजरत मेरे हानी जो मेरे नाल सन खेल दे, फिर दे सा कट्ठे जीवे फुल ने रवेल दे, आउणगे कर साडे टैल दे अग लगेगी अम्मा ताई। सतवीं वसीयत हजरत जे पुछण बच्चा किथे गवाया आखियो मैं ओदे कोल छड़ आया ही, जो तेथों ते मेथों चंगा रखेगा साया ही, जाया करेगा हरगिज नाई। बेटा बाप नू नसीहतां पिया करदा है, मिना दा मैदान है, आसमान ते अल्लाह दे फरिश्तियां दे अंदर थड़थली मच जांदी है। अल्लाह जी एक ही होन लगा, अज बाप बेटे नू, बेटा बाप नू छुरी फेरेगा, बाप जेड़ा बेटे नू ज़िबा करेगा। अल्लाह आंदे ने मेरे फरिश्तियो जेड़ा इलम मैनू है तुहानू, हुण नबी इब्राहिम नू जो इल्मे गैब हुंदा कि मेरे बेटे ने ज़िबा नहीं होना ते इम्तिहान कादा सी। गल दी समझ आ रही कि काई ना? नबी इब्राहिम नू जो पता हुंदा कि मेरा बेटा ज़िबा नहीं होना, फिर इम्तिहान कादा है, फिर मुश्किल वक़्त कादा है, फिर अल्लाह दा हुक्म कादा है। नबी नू इल्मे गैब नहीं, बल्कि अल्लाह दे फरिश्तियां नू भी इल्मे गैब नहीं। रब आंदे ने फरिश्तियों जेड़ी बात दा इल्म मैनू है तुहानू नहीं। हजरत इब्राहिम ने ऊंधे मुंह करके लटाया है, ते नबी इस्माइल आंदे ने अब्बा जी मैनू ऊंधे मुंह करके लटा लिया जे, किते ज़िबा करन दे वक़्त तुहाडी नज़र मेरी तुहाडियां अखां मेरियां अखां च ना आ जान, ते मेरी मुहब्बत तुहाडे अल्लाह दी मुहब्बत दे उपर गालिब ना आ जाए। अब्बा जी मैनू ज़िबा करन दे वेले मैनू ऊंधा करके लटाया जे। हजरत इब्राहिम ने लटाया जिवें जिबरील ने कहा, अल्लाह दे हुक्म दे मुताबिक मेरे इब्राहिम नू लटा दिता जांदा है। ते इधरों जदों छुरी चल आई है, छुरी चलदी है, छुरी चलदी नहीं, इस्माइल दा गला गुलाब दियां पत्तियां तो भी नरम है। इब्राहिम आंदे ने नहीं छुरी चलदी क्यों नहीं, मेरे इस्माइल दा गला हर चीज तो नरम है, रेशम तो नरम है, मेरे पुत्र दा गला ते बड़ा नाजुक है, नी छुरी चलदी क्यों नहीं। छुरी आंदी है खलील मैं तेरी मन्ना या रब्बे जलील दी मन्ना, तेरी मन्ना या रब्बे तेरी मन्ना या रब्बे जलील दी मन्ना। खलील आंदा छुरी चले, रब्बे जलील आंदा ना चले। इत्थे एक मसला होर हल हो गया, नबी मुख्तारे कुल, अगर नबी मुख्तारे कुल हुंदा ते फिर इब्राहिम दे हाथ छुरी क्यों नहीं चली। इब्राहिम चाहते ने छुरी चले पर छुरी नहीं चल रही। अल्लाहु अकबर कबीरा, इधरों छुरी नहीं चलती पई, छुरी दा कम कट देना पर कटिया नहीं। मुकाबले च छुरी दी फितरत कटना, मुकाबले च कुदरत आ गई, छुरी ने कटना छड़ दिता है। अग दी फितरत जलाना, अग दी फितरत दे मुकाबले च कुदरत आ गई। इब्राहिम दा लू नहीं साड़ सकी। मेरे आ दोस्ता पानी दी फितरत डोबना, मुकाबले च कुदरत आ गई। नबी यूनस नू डोब नहीं सकिया पानी। इथों पता की चलता है मेरे आ दोस्ता, जदों फितरतां दे मुकाबले च कुदरतां आ जान फिर कुदरतां सबकत लै जाया कर दियां ने। अल्लाह अल्लाह उधरों हजरत इब्राहिम नू अल्लाह ने, हजरत जिबरील नू अल्लाह ने हुक्म दिता, ओए जिबरील जी जी रब्बे जलील की हुक्म है। फरमाया ओ जड़ा
حضرت آدم دے بیٹے حبیل نے دمبا دتا سی میرے رستے دے اندر، وہ دمبا جنت چو لے جا تے جا کے حضرت اسماعیل نو چھری تھلو کڑ لئی تے تھلے دمبا لٹا دوی تے سانجے نہ کڈی ابراہیم نو پتہ نہ چلے۔ ہن نبی ابراہیم دا جڑا بعد نے کیا انہوں نے منہ اپنا اکھاں دے پٹی بنی تھی، بعد نے کہا اکھاں بند کر لئیں۔ ہن بیٹے نے جو چھری پھیرن لگن تے اکھاں بھی باپ نہیں بند کر دے، اکھاں بند کر لئیں۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے چھری چلائی، ادھروں جبریل نے دمبا نیچے لٹایا، حضرت اسماعیل نو کھڑا کر دیتا نیچے کڑ کے، تے حضرت ابراہیم نے جدو چھری چلائی ہے نبی ابراہیم نو اکھاں بند چی بھی یہی ہے کہ چھری میرے بیٹے دے گلے تے چلی ہے۔ نالی کی کیا الحمدللہ۔ ان نبی ابراہیم نو اینا بھی علم غیب نہیں کہ میری اکھاں دے پلکاں دے پرلے پاسے کی ہو رہے ہیں۔ یا جاندے نے بابیاں نو 14 میل دور دا بھی پتا جی 14 میل دور کی ہو رہے ہیں۔ تے جدوں چھری چل دی ہے نبی ابراہیم نے شکر کیتا ہے تے اکھاں تو پٹی اتاری ہے تے ویکھیا ہے تھلے بچڑا ذبح ہویا ہے، تھلے دمبا ذبح ہویا تے بیٹا اسماعیل کول کھڑا ہے تے نال ہی جبریل آندے نے فلما اللہ عرشاں تو بولے فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین انا ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین۔ ادھر میرے ال ویکھیا جے میرے ال اللہ بچپن تو جوانی دے اندر اللہ قوم والیاں نو رب نے کیا وعد کر دے، ابراہیم اپنی قوم والیاں نو وعد کر دے، اللہ کر دیتا ہے، اللہ پاس ہو گیا ہاں۔ فرمایا ابراہیم اجے امتحان بڑے زیادہ نے، اپنے باپ نو دعوت دے دے، اللہ پاس ہو گیا۔ فرمایا نہیں، نمرود دی عدالت دے اندر جا کے میری وحدانیت دا ڈنکا بجا دے، اللہ پاس ہو گیا۔ فرمایا نہیں، آگ دے اندر چھلانگ لگا دے، اللہ پاس ہو گیا۔ فرمایا نہیں، اپنا علاقہ چھڑ جا، اللہ پاس ہو گیا۔ فرمایا نہیں، ہجرت کر کے دوجے علاقے چلا جا، اللہ اپنی بیوی بچیاں نو بیت اللہ چھڑ کے آ، اللہ پاس ہو گیا کہ نہیں؟ فرمایا نہیں، بیت اللہ بنا دے، اللہ پاس ہو گیا کہ نہیں؟ فرمایا نہیں۔ تے جدوں بیٹے دی گردن تے چھری رکھی ہے تے ہون پوچھن دی لوڑ ہی نہیں پئی، رب آپ ہی پکار کے کہہ دیتا ہے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ وَآخِرُ الدَّعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔